کلی میاشت در رمضان در روانا اے مسلمانا گناہونا دکھنا پار پکی انسانا روزہ ماتا ہی ویٹکلا نعمتنو پیشلمائی بیا شاہی دساوابنو دی میاش کشتا عجیب فضیلتنا وی رحمتنا پو ہر کار کی وی دید برکاتنا کلی میاش در رمضان در روانا اے مسلمانا گناہونا دکھنا پار پکی انسانا د سحر اذان سمرا خوندور وی ویخ بختور وی دا روزی هر یو مقام لکا اختر وی کپر ستوی دا گناہ دا ختم ولو اجار گاٹلو سبب دا رمضان جنات اتللو کلی میاش دا رمضان در روانا اے مسلمانا گناہونا دکھنا پار پکی انسانا دا رحمت سرور پخل بدا دعاوی شمع و صحاباوی چی ژوندی دی همیشه امان الله وی دا رحمت سرور پخل بدا دعاوی شمع